تینوں تیرے جلسے مبارک، تینوں تیریاں کانفرنساں مبارک، تینوں تیرے رات دے پروگرام مبارک، لیکن میں رات دے آخری پہر اندر رب دا واسطہ دے کے کہنا اپنی جوان بیٹیاں دی نماز فجر دی فکر کر، اپنے جوان بیٹیاں دی نماز فجر دی فکر کر، اپنی نماز فجر دی فکر کر۔ فرمایا جیڑا نماز فجر دا چور ہے نفاق دے دبے نے، جیڑا نماز فجر دا چور ہے خبیث النفس کسلان ہے۔ بھائی جان اگ دا عذاب دینا جائز نہیں، فرمایا اگ دا عذاب اگ دا رب دے گا، شاید کسے دے دل اندر میری بات اتر جائے۔ فجر دے نماز دے چور تو نبی پاک نے اتنی نفرت فرمائی ہے، آپ نے فرمایا میرا دل کرتا میں اگ لا کے انہوں راہ کر دیا، جس گھر اندر لیٹیا اس گھر میں راہ کر دیا۔ آؤ میرے پیارے بھائیو نماز فجر نال پیار کرو، نماز فجر نال کب میں ہی تاب کے لیے تاب دے سخن دے رہا ہوں۔ فضیلت الشیخ آپ کے مسلک کے ترجمان، کئی کتابوں کے مصنف، ان کا خاندان بھی ہے عالی شان، جناب محترم حضرت مولانا عبد المنان رازق صاحب انشاءاللہ الرحمن کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ حضرات ذی وقار اللہ تبارک و تعالی دی توفیق دے نال سالانہ تاریخ ساز ندائے اسلام کانفرنس نہایت کامیابی دے نال جاری و ساری، ملک بھر دے کبار خطبہ اعظام بحمد اللہ تعالی خطاب فرما چکے ہیں، اور انشاءاللہ الرحمن میرے تو بعد مقرر شیری بیان مقرر ہر دل عزیز حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حفظہ اللہ تعالی اور شیر اسلام حضرت مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالی نہایت ہی دل نشین خطاب انشاءاللہ فرمان گے۔ میں بلا تاخیر اور بلا تمہید اور بلا تطویل جو پیغام تواڈے پیش خدمت کرنا چاہنا، الحمدللہ اللہ تبارک و تعالی نے سانو بڑا سچا، بڑا سچا اور بڑا اچا مسلک اہل حدیث عطا فرمایا ہے۔ ساڈے عقیدے اندر الحمدللہ شرک نہیں، ساڈے عمل اندر الحمدللہ بدعت نہیں، اور اگر اسی کوشش کر کے ایک عمل وال ذرا توجہ کر لئیے تو اللہ تبارک و تعالی خیر اور خوشی دے سارے دروازے کھول دیں۔ اور جڑا نا نداء الاسلام کانفرنس، اسلام دی ندا بھی یہ ہوئی ہے، اسلام دی پکار بھی یہ ہوئی ہے، صلاۃ الفجر یا عباد اللہ، اللہ دے بندو نماز فجر دے نال پیار کرو، نماز فجر دے نال محبت کرو۔ رسول رحمت علیہ السلام فرماندے نے رکعتی الفجر خیر من الدنیا وما فیہا، پوری دنیا اور دنیا دے خزانے ایک طرف، اور فجر دی نماز تو پہلے جو دو سنتاں پڑھ دے ہو یہ دو سنتاں ایک طرف۔ رسول رحمت فرماندے نے دنیا اور دنیا دے خزانے بھی مل کے صبح دیاں دو سنتاں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ ایک روایت اندر آپ نے فرمایا رکعتی الفجر احب الیہ من الارض جمیعا، صبح دیاں دو سنتاں دے نال میں پوری زمین نالوں بڑھ کے زیادہ پیار کرنا۔ جس نماز دیاں سنتاں دی اتنی اہمیت ہے، نداء الاسلام اندر آنے والوں اس نماز دے فرضاں دی اہمیت کیا ہوئے گی۔ رسول رحمت علیہ السلام فرماندے نے روایت مسلم اندر رات دے فرشتے نماز فجر تو بعد جدوں واپس جاندے نے
اللہ تبارک و تعالی سوال کردے نے فیما ترکتم عبادی، میرے بندے کس حال اندر چھڑ کے آئے ہو؟ فرشتے جواب دیندے نے اللہ پاک تیرے بندے تیرے پیار اندر تھکاوٹ دے باوجود نرم گرم بستر چھوڑ کے تیرے سامنے سجدے اندر سن. یعنی جڑا نماز فجر با جماعت پڑھ لیندا ہے نا، اللہ پاک دی بارگاہ اندر او دی حاضری لگ جاندی ہے. اللہم بارک لامتی فی بکورہا، اگر برکت چاہیے ندائے اسلام یہ ہے درباراں تے جان دی لوڑ نہیں، چھلے کڑے دھاگے پان دی لوڑ نہیں. رسول رحمت فرماندے نے جڑا فجر ویلے نماز فجر پڑھدا ہے اس ٹائم قرآن پڑھدا ہے، ذکر کردا ہے، استغفار کردا ہے، رب اگے روندا ہے، اللہ پاک انہوں برکتاں دے سب خزانے عطا فرما دیندے نے. مسلم اندر حدیث رسول رحمت نے فرمایا ہے من صلی الفجر فی جماعت فکأنما قام اللیل کلہ، جڑا عشاء جماعت نہ پڑھ لے، صبح اٹھ کے فجر جماعت نہ پڑھ لے، اللہ تبارک و تعالیٰ او دی نیند نو او دے تے صدقہ کر دیندے نے، ساری رات دی عبادت دا اللہ ثواب دے دیندے نے. کن کھولے ہو تے توجہ کرے ہو، 8 گھنٹے تو بیٹھے ہو، 16 خطیب ماشاءاللہ تسی سن چکے ہو، اور بھی انشاءاللہ خطابات سنو گے. تواڈے 8 گھنٹیاں دا سننا، 16 خطیباں نو سننا ایک طرف، اور فجر دی نماز 8 منٹ اندر پڑھنا ایک طرف، اس 8 منٹ دی نماز دا اجر بھی زیادہ ہے، ثواب بھی زیادہ ہے، اور جنت دے اندر درجہ بھی زیادہ ہے. فرمایا جڑا عشاء جماعت نہ پڑھے فجر پڑھے ساری رات دی عبادت دا ثواب، اور جڑا فجر دی نماز پڑھ کے سورج نکلن تک بیٹھا رہے، فرمایا پورے حج عمرے دا اللہ ثواب عطا کردا ہے. اور مسلم دی ایک روایت رسول پاک نے فرمایا من صلی الفجر، جڑا بندہ فجر دی نماز پڑھ لے جماعت دے نال فہو فی ذمت اللہ، او دے سارے معاملے اللہ دی سپرد ہو جاندے نے، سورج ڈبن تک اللہ خیر دے سارے دروازے کھول دیندا ہے. ترمذی اندر رسول پاک نے فرمایا ہے بشر المشائین فی الظلم الی المساجد بنور تامی یوم القیامہ، جڑا بندہ اندھیرے دی اندر فجر دی نماز مسجد اندر جا کے با جماعت پڑھدا ہے، حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندے نے احسان دا بدلہ احسان ہے. کل قیامت والے دن جدوں ساڈی ملاقات لی آئے گا، اسی قیامت دیاں ساریاں طریقیاں روشنی اندر تبدیل فرما دیا. مسلم اندر رسول پاک نے فرمایا 7ویں حدیث، توجہ فرمانا، آپ نے فرمایا اللہ پاک دا دیدار نصیب ہوئے گا کئی خوش نصیباں نو، اور آپ نے فرمایا اگر تسی چاہندے ہو نا تانوں اللہ دا دیدار نصیب ہوئے، فرمایا فجر دی جڑی نماز نا طلوع شمس تو پہلے اینو بستر تے ضائع نہ کرنا. جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھے گا نا، اللہ پاک ایسے ترو تازہ چہرے والے مسلمان موحد نو اپنے چہرے دا دیدار نصیب فرمان گے. بخاری شریف دی 8ویں روایت سننا، آپ نے فرمایا من صلی البردین دخل الجنہ، جو 2 ٹھنڈیاں نمازاں تے پابندی کردا ہے، فجر دی نماز، عصر دی نماز، اللہ ادلی باقی نمازاں پڑھنیاں آسان کر دیندے نے، اور فرمایا اللہ تبارک و تعالیٰ انہوں جنت دا مہمان بنا دین گے. حضرات عزیز وقار، آن والے 3-4 منٹ دی اندر میں تواڈے سامنے جڑا بندہ فجر دی نماز نہیں نہ پڑھدا، کوئی بھی او دا بہانہ ہوئے الا کہ او معذور نہ ہوئے، جڑا بندہ بلا وجہ فجر دی نماز ضائع کردا ہے نا، او دے 4 نقصانات میں صرف صحیح البخاری اور مشکات جو تواڈے سامنے بیان کر دینا. نماز فجر با جماعت پڑھن دے فائدے میں تانوں دس چکیاں. ساڈا مسلک سچا ہے، ساڈا مسلک سچا ہے، ساڈا مسلک اچا ہے. اج اسی جڑا برکتاں تو محروم ہاں، اج اسی جڑے خیر تو محروم ہاں، اے نماز فجر دی غفلت ہے، اے دی بہت زیادہ نحوست ہے. اور جڑا نماز پڑھ لے توجہ فرمانا، رسول پاک نے فرمایا اللہ پاک دی بارگاہ چ حاضری لگ جاندی ہے، رسول پاک دی برکت دی دعا مل جاندی ہے، ادھی رات دی عبادت دا ثواب مل جاندا ہے، نال اشراق پڑھ لے تے حج عمرے دا ثواب مل جاندا ہے، اللہ پاک دے ذمے اندر چلا جاندا ہے، اللہ قیامت دے اندھیرے ختم کر دے گا. 7ویں نمبر تے اللہ ایسے نماز فجر تے پابندی کرنے والے نو اپنے چہرے دا دیدار عطا کر کے 8ویں نمبر تے اللہ پاک جنت دا مہمان بنا دین. اور جڑا نماز فجر نہیں پڑھدا توجہ فرمانا، او دے بارے رسول پاک نے کی فرمایا؟ فرمایا اقیم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہود
مشہودا نماز فجر پڑھو اس ٹائم بڑا نورانی ویلا روحانی ویلا رحمت دے ملائکہ اتر دینے صلاۃ الفجر یا عباد اللہ اللہ دے بندو نماز فجر تے پابندی کرو شیطان دے خلاف پہلی فتح ہے اللہ پاک دی پہلی رضا تے دن دا آغاز اللہ دی رضا تو تے جیڑا بندہ نماز فجر نہ پڑھے رسول پاک فرماندے نے اثقل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر منافق بندے تے سب نالوں بھاری نماز فجر ہے منافق دی جان جاندی ہے نماز فجر نہیں پڑھدا منافق نو موت پیندی ہے نماز فجر نہیں پڑھدا منافق دی جان نکلدی ہے نماز فجر نہیں پڑھدا سنو لوگو تسی آندے ہو میں اہل حدیث ہاں تسی آندے ہو میں اہل سنت ہاں تسی آندے ہو میں اہل دیوبند نبی پاک نے فرمایا جڑا بندہ فجر دی نماز اپنے بستر تے ضائع کردا ہے او تے اہل نفاق ہے او تے منافقین دے اندروں ہے اللہ میری توبہ جس حالت اندر ہی مر گیا نفاق دے دبے لے کے مر گیا حاجی صاحب تانوں حج مبارک ہوئے مولانا صاحب تانوں علم مبارک ہوئے انجینئر صاحب تانوں سائنس مبارک ہوئے عالم صاحب تانوں علم مبارک ہوئے اللہ نہ کرے نماز فجر دا مسئلہ زندگی موت نالو زیادہ اہم مسئلہ ہے رسول پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا بلا وجہ نماز فجر ضائع کردا ہے او دے تے نفاق دے دبے نے او اہل نفاق اندروں ہے اور میں مشکات پاک اندر پڑھے ہے رسول پاک علیہ السلام نماز فجر پڑھا کے انج اپنے صحابہ دی طرف جھانک دے آپ نے فرماندے فلاں نہیں آیا جاؤ دا کرو جا کے پتہ کرو نافقہ فلان کتے فلاں منافق تے نہیں ہو گیا او دے دل اندر نفاق تو نہیں آ گیا رسول پاک علیہ السلام دی پہلی وعید فرمایا او بندے تے نفاق دے دبے جڑا نماز فجر نہیں پڑھدا اور سنیے دوسری روایت صحیح البخاری اندر میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جیویں فجر دا وقت قریب آ جاندا ہے شیطان بندے دی گدی دے قریب آ جاندا ہے آگے 3 گنڈا مار لیندا ہے فرمایا ان قام فذکر اللہ ان حلت عقدہ ان قام فذکر اللہ ان حلت عقدہ وان توضأ ان حلت عقدہ وان صلى ان حلت عقدہ فرمایا شیطان 3 گنڈا مار لیندا ہے تے جے پڑھے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور دعا پڑھ کے اٹھے تے فرمایا 1 گنڈ کھل جاندی ہے وضو کرے دوسری گنڈ کھل جاندی ہے نماز پڑھے تیسری گنڈ کھل جاندی ہے اصبح نشیطا طیب النفس فرمایا نماز فجر پڑھ لئیے بڑا ترو تازہ ہو کے صبح کردا ہے روحانیت اندر صبح کردا ہے طمانینت اندر صبح کردا ہے ایمان دا مٹھا لگ گیا ہے اللہ پاک نے روحانی طور تے بڑا قرار عطا کر دیتا ہے تے جے جماعتاں ہو گئیاں اذاناں ہو گئیاں سورج نکل آیا تے بستر تے لیٹے آ رہے ہیں فرمایا اصبح خبیث النفس کسلان ایسا بندہ خبیث ہے ایسا بندہ سستی دا ماریا ہے ایسا بندہ نحوست دا ماریا ہے یار میں تواڈے علاقے کھڈیاں دے اندر آیا توجہ فرمانا اگر مولانا ہارون یاسر بگوی مینوں اے بات کہن مولانا تسی کھڈیاں نو نہیں جان دے اہل کھڈیاں نو نہیں جان دے او فلاں بندے کو بچ کے رہا جے خبیث آدمی ہے فلاں بندے کو بچ کے رہا جے نحوست دا ماریا ہے مولانا بگوی کسے نو خبیث آکھن مولانا منصور کسے نو خبیث آکھن میرا بلوچ کسے نو خبیث آکھے اسماعیل عتیق کسے نو خبیث آکھے اللہ دی قسم اٹھا کے کہنا بلا شبہ لئی مر مٹن دا مقام ہے مینوں معاف کرے آجے ساڑھے جو بندہ کتنا بد نصیب ہے جنہوں مدینے والا امام آکھے خبیث آدمی ہے جنہوں مدینے والا امام آکھے نحوست دا مارے ہے تینوں تیرے جلسے مبارک تینوں تیریاں کانفرنساں مبارک تینوں تیرے رات دے پروگرام مبارک لیکن میں رات دے آخری پیر اندر رب دا واسطہ دے کے کہنا اپنی جوان بیٹیاں دی نماز فجر دی فکر کر اپنے جوان بیٹیاں دی نماز فجر دی فکر کر اپنی نماز فجر دی فکر کر فرمایا جیڑا نماز فجر دا چور ہے نفاق دے دبے نے جیڑا نماز فجر دا چور ہے خبیث النفس کسلان ہے آئیے کتاب التہجد صحیح البخاری جو میں ایک تیسری روایت پیش کرنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال ہویا
دو حدیثاں سن لو انشاءاللہ پھر میں اجازت چاہنا. حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں رسول پاک علیہ الصلوۃ والسلام کو پوچھا گیا اللہ دے نبی اذاناں ہو گئیاں جماعتاں ہو گئیاں ایک بندہ ستا رہا ہی رہا ہے جماعت ہو گئی تے سورج نکل آیا ہے انہیں فجر دی نماز نہیں پڑھی. اللہ دے نبی اے دے بارے تہاڈا کی خیال ہے؟ اللہ دے نبی اے دے بارے تہاڈی کی رائے ہے؟ آپ نے فرمایا ذاک رجل بال الشیطان فی اذنی ذاک رجل بال الشیطان فی اذنی. صحابہ میرے کولوں پوچھدے ہو تسی نبوت کولوں فیصلہ لینا چاہندے ہو کہ سورج نکل آیا ہٹا کٹا معذور بھی نہیں لنگڑا بھی نہیں لولا بھی نہیں اور ایسی انہوں بیماری بھی لاحق نہیں پھر بھی اپنے بستر تو اٹھ کے سورج نکلن تو پہلے نے نماز فجر نہیں پڑھی. تسی دربار رسالت دے کولوں اگر فیصلہ لینا چاہندے جے اے سورج نکلن تو پہلے جنہیں فجر نہیں پڑھی سورج نکل آیا ہے فرمایا ایڈا گندا بندہ ہے شیطان نے دے کنہ اندر پیشاب کر کے انہوں پلید کر دیتا ہے شیطان نے انہوں گندا کر دیتا ہے. کیوں تینوں قدم قدم تے غصہ چڑھ دا ہے؟ کیوں تیرے دل دا کیر ختم نہیں ہوندا؟ کیوں ہر ویلے تیرے دماغ دا فطور ختم نہیں ہوندا؟ اے دی وجہ اے وے جڑا روزانہ شیطان کولو پیشاب کروائے او پھر فیس بک دا گند بندا ہے او پھر یوٹیوب دا گند بندا ہے اونوں پھر غیبتاں دا کینسر لگدا ہے. صلاۃ الفجر یا عباد اللہ نماز فجر نو اپنے تے لازم کر زندگی موت نالوں زیادہ اے نال پیار کر جتن تیری نماز فجر رہ جائے سمجھ لے تیرا خزانہ تیرے کولوں چلا گیا ہے سمجھ لے اللہ دی رحمت تیرے گھروں چلی گئی ہے. فرمایا شیطان نے انہوں گندیاں کر دیتا ہے. بیٹی تیرے تے پیشاب کرے نا کپڑے چینج کر لینا ہے بیٹا تیرے تے پیشاب کرے نا کپڑے چینج کر لینا ہے. تو یارو کڈا بدبخت انسان ہے جڑا روزانہ شیطان کولوں پیشاب کروا رہے ہیں. پھر لوگ آندے نے شیخ صاحب بے غیرتی بہت زیادہ ہے بے حیائی بہت زیادہ ہے. ایدا علاج نماز فجر ہے. اللہ دی قسم تیرا مسلک اہل حدیث ہے تیرا مسلک اہل سنت ہے. رب نے تینوں توحید دا پہرے دار بنایا ہے نبی دی سنت دا چوکی دار بنایا ہے. 40 دن جماعت دے نال صف اول چ کھلو گے نماز فجر پڑھنا انشاءاللہ اللہ تینوں جنت دی خوشبو دی پہلی قسط اللہ پاک دنیا تے عطا فرما دے. آخری حدیث سنا کے میں بات ختم کرنا جیڑا نماز فجر بلا وجہ ضائع کرے نفاق دے دبے بلا وجہ ضائع کرے شیطان دا قیدی بلا اچھا یار ایک نا پنجاب حکومت دا قیدی ہے ایک وفاقی حکومت دا قیدی ہے. نداء الاسلام والو رسول پاک نے فرمایا جیڑا فجر نماز دا چور ہے نا شیطان دا قیدی ہے شیطان نے دے کنہ اندر پیشاب کر دیتا ہے. آخری روایت بھی صحیح البخاری دی اندر میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے میرا دل کردا ہے فجر دی اذان ہو جائے فجر دی تکبیر ہو جائے. آقا فرماتے نے میں اپنی جگہ تے امام کسی اور نو کھڑا کر دیاں جنہ کراں چوں ہٹے کٹے جنہ کراں چوں صحت مند بوڑے نماز فجر پڑھن نہیں آئے. نبی پاک فرماتے نے میرا دل کردا ہے میں انہاں کراں نو اگ لا کے ساڑ دیاں. بھائی جان اگ دا عذاب دینا جائز نہیں فرمایا اگ دا عذاب اگ دا رب دے گا شاید کسے دے دل اندر میری بات اتر جائے. فجر دے نماز دے چور تو نبی پاک نے اتنی نفرت فرمائی ہے آپ نے فرمایا میرا دل کردا میں اگ لا کے انہوں راہ کر دیاں جس گھر اندر لیٹیا اس گھر نوں میں راہ کر دیاں. آؤ میرے پیارے بھائیو نماز فجر نال پیار کرو نماز فجر نال محبت کرو اس ٹائم بیٹھ کے روو اور جیڑا بندہ نماز فجر پڑھ لے نا اور اس ٹائم ناڑا وظیفہ پڑھ لوے یا حیو یا قیوم برحمتک استغیث یا حیو یا قیوم برحمتک استغیث. امام ابن قیم نے لکھے ہے امام ابن تیمیہ نے لکھے ہے اللہ دی زندگی دیاں سب بے قراریاں ختم کر دیندا ہے. اللہ دے حضور میں دعا کرنا ذرا محبت نال آمین کہنا اللہ سانو فجر دا نمازی بنا دے انجنی اللہ فجر دا نمازی بنا دے. ایک میں دعا کرنا محبت نال آمین کہنا یا اللہ جدن روح قبض ہوئے نا
زندگی دی آخری نماز فجر بھی باجماعت پڑھن دی توفیق عطا فرما دے جے نے تینوں تانگاں جنت وڑن دیاں پال عادتاں فجر جماعت نہ پڑھن دیاں فجر دے بارے سونے نے فرمایا ہے منافق جو مسجد نہیں آیا ہے کر لے فکراں ڈبی دنیا چ ترن دیاں جے نے تینوں تانگاں جنت وڑن دیاں پال عادتاں فجر جماعت نہ پڑھن دیاں نیند پیاری نہ کر تو بستر چھوڑ میاں مومناں دی صف وچ دل نو جوڑ میاں جے نے خواہشاں دین اسلام تے مرن دیاں پال عادتاں فجر جماعت نہ پڑھن دیاں فجر چھڈ کے جو روٹی رزق کماؤندے نے فجر اے جندہ اسلام فجر چھڈ کے جو روٹی رزق کماؤندے نے کدی بھی نہیں او خیر و برکت پاؤندے نے ہمتاں نہیں او دے عذاباں نو جرن دیاں جے نے تینوں تانگاں جنت وڑن دیاں پال عادتاں فجر جماعت نہ پڑھن دیاں انشاءاللہ پڑھو گے نا انشاءاللہ پہلے بھی پڑھ دیو انشاءاللہ ہن وعدہ کر دیو نا انشاءاللہ ہاتھ کھڑا کرو ایک دعا کراں ادھیاں ہاتھ چکیا ہے تقریر میں پھر شروع کر دینی سارے ہاتھ چکو ایک دعا کرنا یا اللہ جنہیں دلوں ہاتھ چک لیا نو کعبۃ اللہ دے سامنے نماز فجر نصیب کر دے ہاتھ چک لو میں ایک دعا کرنی اللہ میدان مینا اندر نماز فجر نصیب کر دے وہ ادھیاں ہاتھ چکیا خیر ہے سارے چکو انشاءاللہ پڑھو گے انشاءاللہ اللہ مسجد نبی دی نماز فجر نصیب کر دے اور میں آج ایک اور دعا کرنا اللہ مسجد اقصی دی نماز فجر نصیب کر دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین